اچھا، لو you, ہاں، لو you to ہو گیا۔ اک دو شعر ہور ہے، دو شعر ہور۔ میں چونکہ میزبان ہاں، ایہہ وچ تہانوں میں بور نہیں ہون دیندا، لیکن جدوں میں شعر آکھاں تاں شعر ہے۔ پیار انوکھا ہو سکدا ہے۔ پیار، توں سوچیں۔ پیار، چلو انجے چاہنا، پیار انوکھا ہو سکدا ہے، سوچیں دھوکھا ہو سکدا ہے۔ پیار انوکھا ہو سکدا ہے، سوچیں دھوکھا ہو سکدا ہے۔ جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا ہو سکدا ہے۔ جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا ہو سکدا ہے۔ غیرت اندروں کڈھ چھڈیے تاں بندہ کھوکھا ہو سکدا ہے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ جی، سپیشل اک کلیپنگ ہونی چاہیدی بھائی صابر واسطے۔ انہاں نوں آواز گئی ہے تے ستے اگے اٹھ کے بہہ بہہ کے گئے، مڑ اباسیاں لے لے کے چلے گئے، مڑ آ گئے۔ اک بھائی صابر واسطے تاڑی ہونی چاہیدی ہے۔ آفیسر نیں ساڈے ایتھے متعلقہ تھانے دے۔ ویلکم بھائی۔ سائیں، اک ہور شعر، بلکہ ہن ایتھے نا بندا دوہڑا۔ جیہڑی رات the time ہویا کھلا نا، کدی پچھلی رات نوں کلیاں بہہ کے تیرے بارے جدن سوچینا۔ ہن جیویں ٹائم ہووے نا، اوہ میراثی وی ٹائم توں بغیر راگ نہیں گاندے۔ ہاں جی، راگ the time. سائیں، کدی پچھلی رات نوں کلیاں بہہ کے تیرے بارے جدن سوچینا، تیری ٹور توں نظم دا مڈھ بن کے تیری زلف تے آن مکینا، اور ہر مصرع غزل دا لکھن توں پہلے تیری اکھ نوں یاد کرینا۔ او توں واقعی قاسم بہوں سوہنا ایں، بھلا میں کوئی کوڑ مرینا۔ سائیں، توں واقعی قاسم بہوں سوہنا ایں، بھلا میں کوئی کوڑ مرینا۔ مہربانی مرشد۔ توں واقعی قاسم، عمران وٹو، توں واقعی قاسم۔ ملک پپی، I love you. او، ہک وار تینوں میں دسنا ہن۔ ہک وار میں، ایہہ اصل وچ نا، اچھا چلو یار، مینوں ایہہ ہو سکدا جھٹ تے ایہنوں بھل جاوے۔ چلو دوہڑا ہو گیا انجے، نالے ایہہ نہ آکھے جو میں وی کرسی تے ہوندم تے میرا چک کے۔ ایہدے ناں دی اک تاڑی ہونی چاہیدی۔ کیوں؟ اچھا، جیہڑی ایہدی فرمائش ہے کہ چنگے نہیں حالات تاں کی ہویا ہے؟ چنگے نہیں حالات تاں، عصمت سگلا، چنگے نہیں حالات تاں کی ہویا ہے؟ کدی بخت وی ہا رب سائیاں، جے کدے کدے لوڑ توں سائیں پونا، انہاں گننے ساہ رب سائیاں۔ جے کدے کدے لوڑ توں سائیں پونا، انہاں گننے ساہ رب سائیاں، تے کسے ہک نوں، کسے ہک نوں، ساہیوال والے میرا مصرع ویکھیا ہے، کسے ہک نوں قاسم سدیے ہا، بھج پونے 10 رب سائیاں۔ اج اوہے بندے چرٹ توں ہس پوندن، تیری مرضی ہے واہ رب سائیاں۔ اج اوہے بندے چرٹ توں ہس پوندن۔ مہربانی سائیں۔ اج اوہے بندے چرٹ توں ہس پوندن، تیری مرضی ہے واہ رب سائیاں۔ اور جیویں اے موسم بنیا کھڑا ہے تے سارے میں دینا۔ ایتھے تے نہیں میں دیندا، راہ تے نہ لا لو۔ اچھا سائیں، ہک دوہڑا، جیویں موسم بنیا کھلا۔ جی میں ویکھو ہن، انج ہجے میں جگاون تے میں آپ ہجے ہن جاگدا کھلا۔ سائیں، ایہہ جیہڑا خواہش دا اظہار کرنا ہے، خواب ویکھنا ہے، خواب ویکھنا ہے، ایہہ پتر ہکے واری دے چا نا۔ تیرے ہو گئے سارے ہو گئے۔ ایتھے رکھ چا، ایں کر۔ نہیں، نہیں، واہ، گلی کھڑی ہو، ایں لگے جاسے نا۔ اچھا۔ میرا اصل مقصد ایہہ ہے، ہجے میں تہانوں شاعری نہیں سناؤں، ہجے میں تہانوں جگاؤں گا۔ تھوڑا جیہا جاگ جاؤ۔